کسے نو اکو صدقے دی اکو جی اللہ فرماندا اجر نہیں دیندا ہر کسے نو اکو جا اجر نہیں دیندا میں کہا مولا کیویں دینا ہے علماء لکھ دینے زمان دے حوالے نال زمین دے حوالے نال مقام خرچ دے حوالے نال جس فقیر نو دیندا اس فقیر دے حوالے نال رب مختلف ثواب دیندا ہے آکھے گا بدر شاہ تے خطاب بتا رانگے زمین زمان تے زمانہ تے فقیر اے دی تشریح کر دے سامنا بعد والے فیصلہ بات دی نثار کلونی دے 13 نمبر بازار چ بیٹھن والے جیڑا خرچہ ایتھے کرنا ہے اس صدقے دا ثواب ہو رہے تے جیڑا صدقہ یار دے مدینے وچ کرنا ہے جڑی ایتھے نماز پڑھنی ہے او دا ثواب ہو رہے جڑی مسجد نبوی وچ پڑھنی ہے او دا ثواب ہو رہے جڑی ایتھے پڑھنی ہے او دا ثواب ہو رہے جڑی بیت المقدس پڑھنی ہے او دا ثواب ہو رہے جویں ثواب اس خطے دے لحاظ نال بدلدا ہے اسی طرح ثواب زمانے دے لحاظ نال بدلدا ہے جڑا ہفتے نو خیرات کرنی ہے او دا ثواب ہو رہے جڑا جمعے نو کرے گا اللہ بولو بولو جڑا جمعے نو کرے گا سید الایام جمعے نو کرے گا تے جڑا پھر رمضان شریف وچ کرے گا بولو بولو ثواب اکو جے نہیں جڑا روزیاں وچ کرے گا تے پھر جڑا لیلۃ القدر وچ کرے گا ہائے ہائے بیٹھے آؤ زمین بدل گئی حکم بدل گیا زمانہ بدل گیا ثواب بدل گیا جس فقیر نو دیویں گا ہن توجہ کری میرے وال جس فقیر نو دیویں گا فقیر دی کنڈیشن دا بھی ڈیپینڈ کردا ہے ایک عام فقیر ہے ایک سسکدا طرف دا فقیر ہے ایک عام بندہ گرزالا ہے ایک ساری زندگی مصلی امامت تے حافظ بھی ہوے عالم بھی ہوے تے پھر سائیکل تے پھردا ہوے دوائی جو کہ جیب وچ پیسے نہ ہون بندہ ایڈا غریب ہوے عزت نفس نو مجروح نہ ہون دے کسے کے ہاتھ نہ کرے تینو شرم نہ آوے تینو حیا نہ آوے 60 سال تیری مسجد وچ مصلی امامت تے رہے او دے کول اپنا مکان نہ ہوے بچیاں دی شادی کرن واسطے کچھ نہ ہوے او شریعت دا عالم بھی ہوے قرآن دا حافظ بھی ہوے عام فقیر نو دویں گا اور ثواب تے اس عالم نو دویں گا تے ثواب کیویں رل جائے سید نے انہاں نو زکات کوئی نہیں انہاں نو خیرات کوئی نہیں انہاں نو تو تحفہ پیش کرے گا کہ مکان نہیں مکان لے کے دیویں گا جتی نہیں تے جتی پوائیں گا پر ہاتھ بن کے عرض کرے گا اے میرے نبی دے خون میرا اے ہدیہ قبول کرے آجے میرا ہدیہ قبول کرے آجے دن حشر دے نبی دے خون دے صدقے ساڑی شفاعت ہو جائے گی ان گل سمجھے ہو اکھے جی کہ میں 700 گناہ تک اللہ فرماندہ نہیں واللہ یدار